السلام علیکم جی۔ دنیا دے جس حصے دے وچ وی، جتھے وی رہندے ہو، پنجابی نال پیار کرن والیو، میرے ولوں خلوص دا بھریا نگھا سلام ہووے۔ اللہ تہانوں ساریاں نوں خوش رکھے، وسدے رہو تے ہسدے رہو۔ آہ جیہڑی چھوٹی جیہی نظم میں سناؤن لگا، ایہدا عنوان ہے، ایہدا سرناواں ہے پھل صبر دا مٹھا۔ صبر کرو تے اللہ دیندا پھل صبر دا مٹھا۔ صبر کرو تے اللہ دیندا پھل صبر دا مٹھا۔ بے صبرے دا مقصد پورا ہوندا میں نہیں ڈٹھا۔ صبر کرو تے اللہ دیندا پھل صبر دا مٹھا۔ بے صبرے دا مقصد پورا ہوندا میں نہیں ڈٹھا۔ تے ابراہیم خلیل اللہ نے پھل صبر دا پایا۔ ابراہیم خلیل اللہ نے پھل صبر دا پایا۔ رب نے اوہناں دے لئی اگ نوں وی گلزار بنایا۔ تے اسماعیل ذبیح اللہ نے سر نذرانہ کیتا۔ اسماعیل ذبیح اللہ نے سر نذرانہ کیتا۔ اللہ اچا رتبہ دتا، گھٹ صبر جد پیتا۔ تے کیتا صبر ایوب تے اس نوں مولا نے رنگ لایا۔ کیتا صبر ایوب تے اس نوں مولا نے رنگ لایا۔ مال متاع تے آل اولاداں دے کے فیر وسایا۔ تے صبر یعقوب نبی دے پاروں انج رب کرم کمائے۔ صبر یعقوب نبی دے پاروں انج رب کرم کمائے۔ ورھیاں پچھوں پیو تے پتر دوویں آن ملائے۔ تے نال صبر دے یوسف قید وچ اک اک ڈنگ ٹپایا۔ نال صبر دے یوسف قید وچ اک اک ڈنگ ٹپایا۔ تاں فیر اس نوں ملک مصر دا حاکم رب بنایا۔ تے نبیاں دے سردار نبی نوں کافر دین ازائیں۔ نبیاں دے سردار نبی نوں کافر دین ازائیں۔ کیتا صبر تے اوہناں دے لئی منگیاں آپ دعائیں۔ تے حسن حسین اماماں دوواں بے حد کرم کمایا۔ حسن حسین اماماں دوواں بے حد کرم کمایا۔ اک نے زہر پیالہ پیتا، دوجے سر کٹوایا۔ تے ناں اوہناں دے زندہ رہنے روز قیامت تائیں۔ ناں اوہناں دے زندہ رہنے روز قیامت تائیں۔ صابر لوکاں اتے انور کرم کیتا رب سائیں۔ صابر لوکاں اتے انور کرم کیتا رب سائیں۔